السلام علیکم، کی حال چال ہے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ جیہڑے میرے بھین بھائی میرے چینل تے نویں نیں یا پرانے نیں، میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال۔ ہاں جی، تے میں روٹیاں لاندی پئی ہاں۔ اج بال سکولوں آ گئے نا، اج روٹیاں ساڈیاں نوں لیٹ ہو گئی ہے۔ تے میں کہیا چلو روٹیاں شوٹیاں لا لواں، تے تاں آ جاندے نیں، بھڑتھا بناواں میں۔ میں کہیا چلو بھڑتھا نال بنا لینے آں۔ اج ماشاءاللہ آئے چون کدی دھپ ہو جاندی ہے، کدی جھڑ بن جاندا ہے۔ چلو میں کہیا بھڑتھا بھڑتھا بنا لینے آں۔ ہاں جی، تے وتاؤ آ گئے نیں، ہن میں وتاؤاں دا کروں بھڑتھا۔ پہلے رکھساں تندوری وچ، کیونکہ اگ تھوڑی جہی تیز ہے، تھوڑی مٹھی ہو لے۔ تندوری دے وچ رکھ کے انہاں نوں چھل کے، اوندے وچ کٹ کے رلا کے، اتوں گھیو رلا کے، اس توں بعد ایہہ بن جاسی بھڑتھا۔ آ ویکھ، ویکھ، رکھدی پئی ہاں تندور دے وچ۔ اس توں بعد تیار ہو جاسی، اس توں بعد میں روٹیاں شوٹیاں کھساں۔ آ وچ رکھ دتے ہن تندور دے۔ اگ بہت زیادہ تیز ہے، ہن روٹیاں لائیاں نا، اوندی وجہ تے مڑ اگ بھی زیادہ بایا بالن۔ تے میں کہیا چلو وچ رکھ کے بھڑتھا بنا لیساں تندور دے۔ ہن یا وتاؤ بن جاسن مڑ کڈھ کے، تے اس توں بعد مرچاں مرچاں کٹ کے انہاں دے وچ پا کے، فیر گھیو پا کے مکس کر کے، جو نمک شمک پا کے تے اس توں بعد کھا لیساں۔ ہاں جی، وسا تے مرچاں میں کٹدی پئی ہاں، کٹ کے تے ایندے وچ پانے نیں چھل کے وتاؤ، مصالحہ تیار کردی پئی۔ ہاں جی، تے وتاؤ میں چھل لیا، وچ اس طرح پاندی پئی ہاں۔ پا کے اس توں بعد اینوں کٹساں، وچ ہو جاسن مکس مصالحے دے۔ تے اس توں بعد گھیو رکھ کے تے چولہے دے تے او تڑک جاسی گھیو تے وچ ایہہ تھوڑا جہا بھن کے تے لاہ۔ ہاں جی، گھیو گرم ہو گیا ہے۔ ہن میں وچ پاندی پئی ہاں وتاؤاں دا کٹیا بھڑتھا۔ بسم اللہ۔ تھوڑا جہا اینوں بھنساں، بھن کے اس توں بعد ایہہ تیار ہو جاسی۔ فیر کسے میرے بھین بھائی کھانا ہووے جی، بسم اللہ کھا سکدا ہے۔ تے ایہہ اسی بڑی شوق نال کھانے آں، سپیشل اسی بنایا ہے۔ پچھلا ٹائم ہو گیا تقریباً، جھوٹیاں پٹھے وغیرہ کھادی کھلوتیاں نیں۔ اج چھیل آئی، صبح صبح کر کے لے آندی ہے۔ میں کہیا چلو کٹھی لے جانے آں، کوئی دو اک دن انہاں دے کھاون دے کم آ جاسی۔ تے ماشاءاللہ ہن چون رجیاں کھلوتیاں نیں، ہن انہاں نوں پانی پیوا دینے آں۔ ہاں جی، تے میں بوٹیاں نوں پانی لا رہیا، بسم اللہ الرحمن الرحیم، کیونکہ پچھلا ٹائم ہو گیا ہے۔ میں سوچیا بوٹیاں نوں پانی لا لواں۔ ایہہ اندرلا بوٹا ہے بداماں دا تے گلاب دا۔ ماشاءاللہ اگلے دے گلاب ایندے تے لگے نیں دو دن لگاتار۔ تے بداماں دے بوٹے چون بارشاں نال ودھ پیا۔ تے ہن جا کے باہرلے بوٹے نوں لانے آں، ٹاہلی دے نوں اور شہتوت دے نوں پانی لانے آں۔ ہاں جی، ماشاءاللہ تے ایہہ صورتحال باہرلے شہتوت دی اور ٹاہلی دی۔ ٹاہلی ویکھو نا سکی کھلوتی تے شہتوت ماشاءاللہ ہرا بھرا پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں پانی لا رہیا۔ اینوں کو دو تن بالٹیاں لانے آں کھلا کر کے پانی، کیونکہ ایندا ذرا ہیٹھوں دور وی کھلا نے، اس وجہ توں اینوں کھلا کر کے پانی لانا۔ ہاں جی، تے وسا تے سبز مرچاں تے ٹماٹر میں پا دتے نیں، مصالحہ بناندی پئی ہاں۔ میں بناواں آلوآں والے پلاؤ دے چاول۔ ہن تے میں مرچاں پاواں لال تے تھوم کٹیا ہویا، ادرک کٹی ہوئی۔ اے آلو کٹے پئے نیں۔ ہاں جی، مصالحہ بن گیا۔ میں آلو پا کے تے تھوڑا جیہا انہاں نوں بھن لیساں، بھن کے تے مڑ پانی لا دیساں۔ ہاں جی، پانی ابل گیا، ہن میں وچ چاول پاندی پئی ہاں۔ اس توں بعد تھوڑی دیر انہاں نوں ہلائی رکھساں، جس ویلے پانی سک جاسی، مڑ دم دے دیساں۔ ہاں جی، چاولاں نوں میں دم دے دتا ہے، 5-7 منٹاں تے چاول ہو جاسن، مڑ لاہ لیساں۔ تے دوپہر نوں بنایا بتاؤاں دا بھڑتھا تے نال روٹیاں بنائیاں۔ ہن میں کہیا چلو چاول بنا لینے، ہن وی بچے کھا لیسن، صبح ناشتہ کر کے سکول وی چلے جاسن۔ تے جس میرے بھین بھائی کھانے ہون جی، بسم اللہ، آ کے کھا سکدا۔ اج باجی ہوراں چاول پکیندے تقریباً کافی دیر ہو گئی تے شام وی ہو گئی کافی۔ تے اج دا جو وی ولاگ آ تہاڈے بھیناں بھائیاں نال شیئر کیتا ہے۔ انشاءاللہ العظیم زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔